और आज के जलसे दियां तमाम तकारीरा और दीगर उलमाए किराम दियां केस्टा जिन्ना दोस्ता खरीदियां हो उस दुकान तो खरीद सकते हैं। यजदानी केसट और ठीक मोड़ तो यार जिंदा सोबत बाकी सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। वस्सलातु वस्सलामु अला बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम।
اپنی
ٹیپ ریکارڈاں نو ایکو دفعے سیٹ کر لیں، بار بار چھیڑ چھاڑ دی میں اجازت نہیں دیواں گا، اور جنہاں کو ٹیپ ریکارڈاں نہیں وہ اپنے دلاں دماغاں تے سینیاں نو ٹیپ ریکارڈ بنا کے بیٹھن تے اج دے میرے پیغام نو میرے جان دے بعد بستی بستی نگری نگری گلی گلی کوچا کوچا پہنچا دیں، تاکہ ہر طرف مسلک اہل حدیث دا غلغلہ مچ جائے اور کتاب و سنت دا پھریرا لہرا جائے۔ اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اس مقام عالی شان دے نازل ہون دا پس منظر تہے منظر اور پیش منظر ہے کہ مکے دے ظالمہ اور کافرہ نے آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ گج وج کے تے پیار محبت نہ کہو نہ صلی اللہ علیہ وسلم۔ مکے دے ظالمہ نے آمنہ دے لال علیہ السلام نو جس طرح جسمانی تکلیفاں پہنچائیاں، اسی طرح انہوں نے روحانی تے قلبی تکلیفاں بھی پہنچائیاں۔ توجہ میری طرف رہے، جسمانی تکلیفاں انہاں ظالماں نے انج پہنچائیاں کتے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو پتھر مارے، جسم نو لو لہان کیتا، کدی انہاں ظالماں نے میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام نو گل پاک وچ کپڑا پا کے پھا دین دی کوشش کیتی، کدی انہاں ظالماں نے میرے تے تواڈے آقا علیہ السلام دے سر پاک وچ پورا سٹیا، کدی انہاں ظالماں نے امام الانبیاء علیہ السلام دی راہ وچ کنڈے کھلارے، کدی انہاں ظالماں نے آمنہ دے لال علیہ السلام نو شیب ابی طالب دے اندر 2.5 سال تک بند کر دیتا، میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء صاحب کعبہ کوسین او ادنا
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ رب دی راہ وچ جنہ میں ستایا گیا خدا دے رستے وچ جنے دکھ مینوں پہنچے نے میرے تو ود کے کسے نو پہنچے ہی نہیں قدم قدم تے دکھ دم دم نال تکلیفاں نفس نفس نال مصائب تے آلام تے چکھر لیل و نہار شام و سحر صبح و مساء مظالم دی چکی اندر پسیا جا رہا ہے لیکن آمنہ دے لال علیہ السلام نے کہ ہمالیہ دی چٹان بن گئے نے دے دن رات دے مظالم میرے مصطفیٰ علیہ السلام دے پائے ثبات وچ تزلزل پیدا نہیں کر سکے اینے دکھ اینے مصائب تے اینے نوائب جتھے انہوں نے جسمانی تکلیفاں پہنچائیاں قرآن دیو پروانیوں تواڈے آقا علیہ السلام نو روحانی تے قلبی دکھ بھی پہنچائے روحانی تے قلبی تکلیفاں انج پہنچائیاں قسم قسم دے تانے طرح طرح دے میلے تے گندی زبان استعمال کرتے ہیں کوئی موقع ایسا ہاتھوں نہیں جان دے موقع ہو غمی دے تے پاوے خوشی دے جس موقع تے انہاں میرے پیرو مرشد علیہ الصلوۃ والسلام نو ستایا نہ ہوئے تے میرے آقا دی دل آزاری نہ کیتی ہوئے میرے وال تک لینا ایک موقع ایسا آیا کہ وحی دا آنا بند ہو گیا جمیل میرے پیر و مرشد علیہ السلام دی چچی آن کے اندھی قد تارک کا شیطان وے محمد جیڑا جبریل شیطان تیرے تے اتردا سی اودا آنا بند ہو گیا آنکھوں معاذ اللہ اور ایک ٹانی کٹھی ہو کے آئی تو وہ آندے نے ویکھے آئی تیرا رب تیرے تے غصے ہو گیا تیرے تے ناراض ہو گیا تے تینوں چھڈ گیا ایک وحی دی بندش کا صدمہ تو ایک میرے آقا علیہ الصلوۃ والسلام نو تانے تے میلے اس موقع تے میرا رب میرے مصطفیٰ علیہ السلام دیاں دل بستگیاں فرما رہا
کہ میرا محبوبہ شکستہ خاطر نہ ہو، تیرا دل نہ ٹوٹ جائے۔ آواز آتی ہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی۔ مینوں ضحیٰ دی قسم، مینوں رات دی قسم جدوں چھا جاندی ہے، ما ودعک ربک وما قلی، اے میرا سونیا میں تینوں چھڈیا بھی نہیں تے تیرے تے غصے ہویا بھی نہیں۔ اے خدا مصطفیٰ دیاں دل بستگیاں فرما دے۔ اللہ میں تیرے قرآن تو قربان جاواں کہ جیڑیاں تو حوصلہ افزائیاں مصطفیٰ دیاں کیتیاں نے انہاں تو میں صدقے جاواں۔ والضحیٰ قرآن سنتے جی کردا جے بولو اللہ تواڈے سینیاں نوں اج قرآن دے نور نال منور فرما۔ ساڈے فقیراں کولوں اج قرآن سن لیا جے تے گالیاں کڈن واسطے پھر کبھی کو آ جائے گا، کل پرسوں ترسوں اور کسی مسجد آ جائے گا، جنیاں وہ گالیاں کڈیں گے اسی انیاں آیاتاں سناندے جاؤ۔ اور الحمدللہ الحمدللہ ساڈا قرآن سنائے رنگ لیا ہے۔ ویکھو نا ساڈا قرآن سنایا رنگ لیا ہے، اور انشاءاللہ ساڈا رنگ دن ب دن گوڑا ہوندا جائے۔ انہاں دے اڑدے جان گے رنگ تے ساڈے گوڑے جان گے۔ اللہ فرماتے ہیں والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی، اے میرا سونیا میں تینوں چھڈیا بھی نہیں تے تیرے تے غصے ہویا بھی نہیں۔ رب نے منہ بند کر دیتا کافراں دا، تینوں تیرا رب چھڈ گیا۔ فرمایا ما ودعک ربک وما قلی، سونیا میں تے تینوں ادوں بھی نہ چھڈیا جدوں تیرا باپ تینوں چھڈ کے تر گیا۔ اللہ اجے دنیا تے آئے ہی نہیں سے تے باپ چھڈ گیا، میں تے ادوں بھی نہ چھڈیا۔ ما ودعک ربک وما قلی، ساریاں دائیاں تینوں چھڈ گئیاں پر ما ودعک ربک وما قلی، میں تے ادوں بھی نہ چھڈیا تینوں حلیمہ دی چولی وچ پا دتا۔ ما ودعک ربک وما قلی، اجے 6 سال تے ماں بھی چھڈ گئی پر ما ودعک ربک وما قلی، میں تے ادوں بھی تینوں نہ چھڈیا۔ ما ودعک ربک وما قلی، 8 سال دا سیر تے دادا بھی اکھاں پھیر گیا پر ما ودعک ربک وما قلی، میں تے ادوں ہی تینوں نہ چھڈیا۔ ما ودعک ربک وما قلی، جدوں اپنے بھی بیگانے تے بیگانے بھی بیگانے ہو گئے میں تے ادوں بھی تینوں نہ چھڈیا۔ ما ودعک ربک وما قلی، اور جدوں تلواراں لے کے بھی آ گئے اے تیرے خون دے پیاسے بن گئے میں تے ادوں بھی تینوں نہ چھڈیا۔ جے میں
7 آسماناں دی سیر تینوں کون کراندا؟ اے جھوٹ بولدا میں کہ رب تیرے تے غصے ہو گیا، انہاں تانے میرے مارے تے میرے رب نے جواب دیتا۔ پروانیوں ایک اور موقع آیا، میرے آقا علیہ السلام حاجی صاحب رب نے 4 بیٹیاں دتیاں مکی زندگی تے 3 بیٹے عطا کیتے، مرضیاں ہوتیاں، 4 بیٹیاں جوان ہوئیاں، انہاں دے نکاح ہوئے کاروبار والیاں بنیاں، رقیہ، ام کلثوم تے فاطمہ الزہرا رضی اللہ عنہن اجمعین تے 3 بیٹے جڑے عطا کیتے، رب دیاں مرضیاں انج ہوئیاں کہ 3 بیٹے دین والے نے بچپن وچ دے کے کھول ہے۔ بھائی خاموشی نہ جن نے انتظام کرنا کرے، کہ گڑبڑ اگر رہی نہ تو میں چل نہیں سکا گا، میری اپنی ایک طبیعت، میں اجے برداشت پیا کرنا۔ ہاں جی، بیٹے 3 ہی بچپن چ فوت ہو گئے تے دشمن اللہ کر کے کسے نو اتنا کمینہ نہ ملے، جن کمینے دشمن آمنہ دے لال نو ٹکرے۔ ہویا کی چاہیدہ تے سی کہ آ کے دنیا چاری چلو اظہار افسوس کر دے، اور جویں تہاڈا کوئی گوانڈی چنگا مندہ بھی ہوے، بھاویں غیر مسلم ہی ہوے، لوگ افسوس کر دیندے نے۔ او ظالم آئے تے آن کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم، اے پتر تیرے مر گئے نے، نرینہ اولاد نہیں ہو رہی تے ہن تیرا نام و نشان مٹ جان، پتراں نال نہ رہندا تے بھراواں نال باواں بندیاں نے، پتر جو نہیں ہو رہا ہے جنہ چر تو زندہ تیرا نام زندہ رہے گا، جدو تو ہی دنیا تو تر دے گا تیرا نام ہی مٹ جائے گا تے نشان ہی مٹ جائے گا۔ یہ الٹا آ کے تے میرے مارے، میرے آقا نالے بیٹیاں دی جدائی دا صدمہ تے انہاں دے میلیاں تے زخماں تے نمک پاشی کر دیتی تے اللہ کی آندے نے، گل سن لو محبت پیار میں، اللہ فرماتے نے میرے محبوبہ پریشان نہ ہو، یہ اس موقع تے صورت نازل ہوئی، فصل لربك وانحر ان شانئك هو الابتر۔ اے میرے محبوبہ، اے آندن تیرے روحانی اولاد جڑی ہے اے تے رہ گئی ہے تے جو تیری جسمانی سلبی حقیقی فوت ہو گئی ہے، سن لے، اے تو مایوس نہ ہو، گھبرا نہ، دل شکستہ نہ ہو، جے تیرے حقیقی بیٹے دنیا تو تر گئے نے کوئی گل نہیں، میں تینوں روحانی اولاد یعنی اے امت نہیں عطا کر دیواں گا کہ قیامت دیاں کنداں تک تیری امت آندی رہے گی تے تیرے اوتے درود و سلام دیاں بارشاں پاندی رہے گی۔ جب تک تیری یہ روحانی اولاد تیری امت پیدا ہوتی رہے گی، تیرے تے درود و سلام دے پھول نچھاور کرتی رہے گی، تب تلک تیرا نام و نشان دنیا دی کوئی طاقت نہیں مٹا سکے گی۔ ان شانئک هو الابتر، سونیا ان دا نام مٹا دیواں گا، تیرے دشمن تم کٹے تے تم بری دے، تیرے دشمن بے نشان
روشن کر دے گا. وہ میرے مار دینے تے رب اگوں جواب دینا. میرے مصطفیٰ دا دفاع خدا کردا، میرے آقا دا قدم قدم تے ڈیفنس عرشہ والا رب کردا. وہ بھی موقع پروانے ہو آیا کہ میرے پیرو مرشد علیہ السلام نو نا ایک دن کٹھے ہو کے آئے تے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اے تیرا تے سر پھر گیا. آنکھوں معاذ اللہ. اے تیرا سر پھر گیا، تو دماغی مریض ہے، نہ کرے کفر کفر نہ باشد. اے محمد تو پاگل دیوانہ ہو گیا. آنکھوں معاذ اللہ. یہ لکھیا کتنے دے قرآن سنو سپارہ 14. وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونٌ. اے او شخص جدے تے ذکر نازل ہوندا إِنَّكَ لَمَجْنُونٌ. او محمد تو تے دیوانہ ہو گیا. اور نہ ظالماں نے آکھیا إِنَّكَ لَمَجْنُونٌ. اجے نہیں جے سمجھ آئی تے 23واں سپارہ سن لو. آندے نے وَيَقُولُونَ أَإِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ. اے شاعر تے دیوانے دے آکھے لگ کے اسی اپنے خداواں نوں کیویں چھڈ دئیے. اے آندے نے إِنَّكَ لَمَجْنُونٌ. جواب عرشاں تو آندا نور وَالْقَلَمِ وَمَا يَسْطُرُونَ. مَا أَنْتَ بِنِعْمَتِ رَبِّكَ بِمَجْنُونٍ. او آندے نے إِنَّكَ لَمَجْنُونٌ. رب فرماندے نے وَالْقَلَمِ وَمَا يَسْطُرُونَ. مَا أَنْتَ بِنِعْمَتِ رَبِّكَ بِمَجْنُونٍ. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. لیکن تانوں مینوں اجازت نہیں کہ رب کے علاوہ کسی ہور دے نام کی قسم چکی ہے. آیا دے آنا تسی اے 5 تن پاک دی قسم 5 تے 12 دے نام دی قسم تے ساڈے کئی بھرا دے نے اللہ نبی دی قسم. یا بیبیاں کا ٹبر بھی آیا یہ آدھی نے دودھ پتر دی قسم. اللہ پتر پاوے تے گڈا وگدیاں ہون نلی چلتی ہوئے جے تیرے پتر دی قسم ہو سکتی ہے تے 5 تے 12 وہ کدھر وہ مارے ہوئے انہوں بھی کیوں نہیں ہو سکتی. میرے بھائی اور میری ہمشیرہ اپنے عقائد کی اصلاح کر کے جانا. اور اج میں تینوں توحید دے دریا چ غوطہ لگا دیواں اور تیرا سنت دے گلستان اندر پھیرا پوا دیواں. کوئی ایسا بے نصیب ہی ہوئے گا کہ جڑا توحید و سنت دے موزن دریا وچوں سکا تر جائے یا کوئی بے قسمت تے بے نصیب ہوئے گا جڑا توحید و سنت دے چمنستان تے گلستان وچوں کوئی مہک تے کوئی خوشبو حاصل کر کے نہ جائے اور وہی بے نصیب
سکتا ہے کہ جنوں شرک تے بدعت دا زکام لگا جدے نک جڑے نے شرک تے بدعت دے زکام تے نظرنا بند ہو چکے نے اور گلستان توحید و سنت کے پھلاں دی خوشبو نہیں آ سکتی. میرے بھائی میں دس رہا سا کہ آ دیکھ لے ذرا اللہ قسم چکتا ہے فرمایا والقلم وما یسطرون تیرے قسم چکی جدی چاہے قسم چکے کتے اندر والضحی واللیل اذا سجا قرآن میں تیر تو سارا جہان قربان کر دے ماں کتے آواز ہوندی ہے والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها کتنی آواز ہوندی ہے والسماء ذات البروج واليوم الموعود وشاہد ومشہود اور پروانوں کتنی آواز ہوندی ہے والفجر وليال عشر والشفع والوتر والليل اذا يسر کتنی آواز ہوندی ہے والطور وکتاب مستور کتنی آواز ہوندی ہے والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین والتین من تین دی قسم والزیتون من زیتون دی قسم وطور سینین من طور سینا دی قسم وهذا البلد الامین امن والے شہر دی قسم اللہ انہوں قیامت تک امن والا ہی رکھے جب پھیرا انہوں کا کتے پہ گیا تو امن نہیں رہتا پاکستان جنہا امن رحم دیتا ہے ہائے اللہ سعودی حکومت نو زندہ و حیات رکھی کہ پاکستان میں آج حدیثاں نو زندہ رکھی انشاءاللہ رب نے زندگیاں رکھیاں کہ پھیرے توڑے بند ہو جان گے اور ہو گیا میں اچھی بولو شیروں گج کے بولو بند اچھی بولو پھر آکھو بند اور جی تھانے لسٹاں لگیاں ہوندیاں نے نا آ نوری کھچی ہے آ محمود خان ڈاکو ہے آ بستہ بید ہے بستہ الف دا اس طرح لسٹاں الحمدللہ ٹنگ دتیاں گئیاں نے جدے دے ایئرپورٹ پہ آوی نہیں آ سکتا آوی نہیں آ سکتا تے آوی نہیں آ سکتا اور داخلے بند اچھی بولو داخلے جدا مکے مدینے داخلہ بند ہو جائے وہ ڈب کے مر جانا چاہیے یا پھر بھابی بن جانا چاہیے. ہاں جی میں دس رہا سا اللہ قسمہ چکتا ہے والتین والزیتون والطور سینین وهذا البلد الامین. اللہ میں تیرے قرآن تو قربان جاوا ایسے قسمہ کی چکیاں نے والقلم وما یسطرون. اگر قرآن کی زیارت کر لیا جائے والقلم وما یسطرون تین قسمہ منو دوات دی قسم منو قلم دی قسم وما یسطرون تے جو لکھتے میں او
سبحان قرآن دے قرآن تے نبی دی شان دے اللہ فرماتے ہیں انت بنعمت ربک بمجنون کیوں تو دیوانہ نہیں تری لگے دیتی جا رہی ہے قرآن دھیان نہ سنیا دے ان لک لاجرا غیر ممنون اے میرے محبوبہ تو دیوانہ اس واسطے نہیں کہ جڑے پاگل دیوانے ہو جان انہاں دی تے کوئی نیکی بدی دا مول نہیں پیندا او مرفوع قلم ہو جاندے نے لیکن ان لک لاجرا غیر ممنون تیریاں نیکیاں دا اینا ثواب ہے کہ لکھن وچ آوندا ہی نہیں نمبر 2 دلیل کی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے محبوبہ تو دیوانہ اس واسطے نہیں کہ دیوانیاں دا پاگلاں دا کم ہوندا او ننگدیاں رائیاں نوں گالیاں کڈدے نے پاگلاں دا کم ہوندا او ننگدیاں نوں وٹے روڑے مار دے نے لیکن تو کی ہے انک لعلی خلق عظیم تینوں تے کوئی گالی کڈ دے تینوں تے کوئی پتھر مار دے تو دے واسطے دعاواں کرنا ہے اللہ دا قرآن تینوں تے کوئی گالیاں کڈ جائے تینوں تے کوئی پتھر مار جائے انک لعلی خلق عظیم تو تے انہاں واسطے چولیاں اڈ کے ہدایتیاں دعاواں کرنا ہے اہل حدیثوں تانوں اہل حدیث ہونا مبارک ہو نہ آج ساڈے وڈے اور آج ساڈا مشن اور اللہ ذوالجلال کی قسم اٹھا کے کہوں گا کہ معمولی جو عرصے اندر اتنی تیزی کے نام میرے مصطفیٰ دے وقت وچ جڑا دین پھیلیا اور دی اصل وجہ یہ سی کہ ادھروں گالیاں تے پتھر نے تے میرے نبی والوں قرآن پیش کیتا جاتا ہے اور خلق عظیم کا مظاہرہ کیتا جاتا ہے اج ویکھ لو نا ساڈیاں بھی رونقاں جلسیاں دیاں ویکھ لو تے انہاں دیاں بھی ویکھ لو اور جاندے نے اسی سواد اعظم ایویں دے جلسے تک لو کھپ ہی کھپ گپ ہی گپ شور ہی شور گالیاں ہی گالیاں بد زبانی دشنام ترازی اور کسی بھی پگڑی اور چھاڑنی کسی نو رگیدنا کسی نو دبانا میرے بھائی اہل حدیثاں دے سٹیج تے ایک ہاتھ وچ رب دا قرآن پیش کیتا جاندا تے دوسرے ہاتھ نال مصطفیٰ دا فرمان پیش کیتا جاندا محلے دے محلے گھراں دے گھر اہل حدیث ہو رہے تھے آخو الحمدللہ کو ٹھنڈے ہو تسی پالا اگے میں کچھ کٹیا گرمی پیدا کرو کل اگر کسی دوست نے کاموں کی جمعہ پڑھیا ہوئے تو کوئی جمعہ ایسا نہیں گزرتا کہ کوئی نہ کوئی بندہ حدیث نہ ہو وجہ کی ہے وہ سبب کی ہے کل کے جمعے بھی کچھ نوجوان آئے کہنے لگے جناب جدن کی جوانی ایسا پائی ہے یہی سنتے آئے
کہ 40 کرو، 7 کرو، 11ویں دیو، جمعرات دیو، اس کرو، میلہ کرو، اساں کے علاوہ اتنا کوئی واض سنی نہیں۔ پہلے دن آ کے تواڈے کولوں قرآن سنیا، پتہ لگا کہ آ قرآن ہے تے آ نبی دا فرمان۔ اللہ ذوالجلال دی قسمیں انہاں کل آ کے اہل حدیث ہونے دا اعلان کر تسی گھبرایا نہ کرو کہ جناب تسی تقریر کر کے جانی ہے یزدانی صاحب تے پچھوں اننے جلسے ہونے نے ہوندے رہ وہ آکھو تے چلدا سانو انشاءاللہ ہر پاسیوں ہی فائدہ یزدان انہاں جنے کرنے میں گالیاں کرنیاں میں لوگ متنفر ہون گے اپنے بھی انہاں دے اسی آ کے قرآن سنا جاواں گے انہاں دے بھی ساڈے میرے لگ جان سانو فائدہ ہی فائدہ آپ کو سانو فائدہ ہی فائدہ آواز آتی ہے انک لعلی خلق عظیم سونیا تینوں تے کوئی گالیاں بھی کٹ جائے پتھر بھی مار جائے تو تے وہ واسطے دعا میں کرنیاں نے اب میرے وال دیکھنا ذرا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن آئے کہ مسلم شریف کی روایت ہے بڑے پریشان کہ رو رہے آقا علیہ السلام نے فرمایا اور میرے پروانے ابو ہریرہ اج تم بڑا ہی دل شکست ہے کہ رو رہے ہیں گل کی ہے اگر محبوبہ گل کی دسا میری ماں کافر ہے تے اج میں وہ سامنے تہاڈا نام لیا اسلام کی دعوت پیش کی تے میری ماں نے تمہیں مندا بولیا سونیا برداشت نہیں سی ہویا کیوں جے ادھر ماں تے ادھر محمد صلی اللہ علیہ وسلم سونیا میں وقت ڈالنے واسطے باہر نکل آیا تے میری ماں نے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چونیا کا خلق عظیم عنوان چل رہا ہے شعر ربانی حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمۃ اللہ علیہ کا، اور یہ یزدانی شہید رحمۃ اللہ علیہ میڈیا سروس کی پیشکش ہے۔ جزاک اللہ۔ ہمارے چینل کو زیادہ سے زیادہ سبسکرائب کریں، واٹس ایپ اور فیس بک پر دوستوں سے شیئر کریں۔ ہمارا واٹس ایپ نمبر ہے 030047032444۔ السلام علیکم۔ اسلام کی دعوت پیش کی تھی میری ماں نے تمہیں مندا بولیا سونیا برداشت نہیں سی ہویا کیوں جے ادھر ماں تے ادھر محمد صلی اللہ علیہ وسلم سونیا میں وقت ڈالنے واسطے تے میری ماں نے ایک کیا ہے ہائے ہائے تے آقا علیہ السلام فرماندے میں اے میرے ابو ہریرہ پریشان نہ ہو اے کی چاہنا ہے آقا چلو جے میری ماں نے گالی کڈی ہے تے تسی اودے واسطے ہدایت دی دعا کر دیو تے میرے آقا علیہ السلام انج فرماندے نے اللہم اہدی ابی ہریرہ اے میری عرشاں دے مالکا میرے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے میں کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے دعا کی تھی تے دعا کروا کے میں دوڑتا اپنے کر گیا جدو اپنے مکان دے دروازے اگے پہنچیا تے اوتھے جا کے میں محسوس کیا
کیتا کہ میں اپنے گھر پچھوں پہنچیا نبی دی دوار سامنے پہلو پہنچ گئی ہے. فرماندے نے ماں نے کنڈی ماری ہے تو میں جا کے دروازہ کھٹکھٹایا. میں آخیا ماں دروازہ کھول تے وہ آندی ہے میں پترا ذرا ٹھہر جا. اگے نہ لہجہ بدلیا جدو گیا تھا ادو گالیاں بھی کرتی ہے تے ہوں آیا تو لہجہ بدلیا وے پترا ذرا ٹھہر جا. فرماتے میں دروازے نال کان لگایا تے مینو پانی تے ڈگن دی آواز آئی تے برتن تے کھڑکن دی آواز آئی. میں سمجھیا میری ماں تے غسل کرتی ہے. تھوڑی دیر نہیں گزری میری ماں غسل کرتی ہے تے کپڑے بدلتی ہے. کپڑے بدل کے تے آ کے کنڈی کھولتی ہے. فرماتے نے ہاتھ ماں نے کنڈی نو پایا تے زبان کہندی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ. پڑھو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشهد ان محمدا عبده ورسوله. کیوں نہ ماں پڑھتی آواز آتی والقلم وما یسطرون. بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. سماعت ایک عقد قبیلے دا آدمی ہے. لوگ آخیا سماعت مکے تے جڑا محمد صلی اللہ علیہ وسلم جڑا درود نہ پڑھے وہ لانتی جے. ذرا خیال رکھنا اللہ سارے مجموع رحمتی بنا لانتی نہ بنا. اے زماد محمد دا سر پھر گیا ماذ اللہ ثم ماذ اللہ. اے وہ بلائی منظر ہل گئی ہے تے باقیاں گلاں کردا. باقیاں کی گلاں آندا نات منات نہ پوجیا کرو. رب دے علاوہ انہوں سجدے نہ کریا کرو. ایکو ہی بڑا محمد کی آمدا ایکو ہی بڑا. تے تسی کی آمدے ہو اور بولو تسی کی آمدے ہو ایکو ہی بڑا. اللہ اہل حدیثاں نو اپنے دروازے پہ رکھی تے اپنی چوکھٹ جوگا رکھی. اور جڑا دور جا رہا نا اللہ ذوالجلال کی قسم میں سمجھنا کہ اس دور کے اندر توحید دے پروانے دا آجم گٹا ایک غنیمت ہے. جس دور کے اندر ساری حکومت مجاور ہوئے ماشاءاللہ ساڈا جڑا گورنر آیا اور تین قبروں کا مجور ہے. کنیاں کا ملتان دیا تین قبروں کا مجاور تے وزیر اعلی وہ ڈیوٹی قبروں دھونا. اج فلانی قبر نو غسل دینا اج فلانی نو دینا. تے جیڑا ماشاءاللہ ساڈا وزیر اعظم ہے وہ بھی پیر دا مرید ہے تے پیر کیڑا جواریا پتنگ باز گڈی باز. اور جدو تے حکمرانوں کا یہ حال ہے اس دور کے اندر جیڑا اللہ دی توحید دا جھنڈا بلند کرتا مصطفیٰ دی عظمت دا پھیرا لہراندا اللہ ذوالجلال دی قسم ہے اس
درباریاں تے پجاریاں بھی آ گئی ہے. اللہ اس تاریخ دور کے اندر بھی اپنی توحید کی شمع نو روشن رکھنے واسطے تو انہاں پروانیاں کا انتخاب کر لیا. میرے بھائی آیا میں سنیا میرے آقا دے کول آ کے بہ گیا میں سنیا کہ تسی دماغی بیمار ہو تو میں طبیب حاذق حکیم ماہر جے مینوں اجازت دیو تو میں تہاڈا علاج کراں. تے میرے آقا علیہ السلام گلاں اودیاں سنتے نے تے آندے نے اور جماعت تو اپنی گل کر رہی ہے تے میری بھی سن لے تو بھی سنا. تے آقا علیہ السلام جواب دیندے نے کی جواب دیندے نے سونے دے پانی نہ لکھن دے کاغذ. آقا علیہ السلام فرماندے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. جدو اتوں تک خطبہ پڑھتے میں تو جڑا کافر آیا انج کر کے کہندا رب دا واسطہ ہی اے خطبہ ایک بار مینوں پھر تے سنا. تے میرے آقا علیہ السلام پھر پڑھتے میں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ. پڑھتے پڑھتے سے ہوتے میں ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ. جدو دوبارہ پڑھتے میں تو یا کافر آیا وہ آندا محمد مقفع مسجع عبارت ہے فصیح بلیغ عبارت ہے. اور میرا دیدار ہے سارے جہان تے ابو الکلام کٹھے کر لوا میں محمد کی جتی دی خاک تو وار دیوا. مقفع مسجع عبارت وہ سنتا جاتا ہے. اور ہم ویکھو نا جی موتی جڑے نے ہائے ہائے پھلاں کا گلدستہ بھریا. الحمدللہ نحمدہ ونستعینہ ذرا غور کریا جے ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ. اے سنتا جاتا تے میرے آقا علیہ السلام پڑھتے جاندے نے تے پڑھتے پڑھتے چلتے چلتے تھے آندے نے واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ. حدیث پاک اندر موجود ہے جڑا کافر آیا وہ نال ہی پڑھنا شروع کر دیندا واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. بڑا افسوس واروں واری سال پڑھا دیو
کچھ میرے وقت بھیج دو آپ کیوں کر دیں؟ سو بھی رکا ہے پھر کی؟ ہاں جی، وہ جڑا میرے آقا دا علاج کرنا ہے وہ اپنے دل دے روگ گوا کے چلا گیا، اپنے سینے دے کینے گوا کے چلا گیا، آیا تے نبی دا علاج کرنے پر اپنا کروا کے چلا گیا، آندا اشہد اللہ الہ یہ بھی پڑھ لگیا بھابی وہ ڈرتے ہوئے کوئی نہیں تمہیں پڑھتا پڑھ لو اشہد اللہ الہ، آج ساری رات تمہیں کلمہ ہی پڑھانا دیکھیا ایسا رنگ چڑھتا جا رہا، سبحان اللہ سبحان اللہ سبحان۔ اور تمہیں یاد ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام کس عالم وچ تے کنا پرخطر حالات وچ مکیوں نکلتے رہے تے مدینے کے راہ تے ترتے رہے، پتا جائے کسے کو؟ تلواراں دا پہرا، بولو تلواراں دا، تے گھر وچ ایک نبی ہے تے ایک علی ہے، تے آقا فرماندے میں علی رضی اللہ تعالی، اے میرے پیارے علی تو اے چادر تان کے میری سو جا، میرے بستر تے سو جا تے میری چادر تان لا۔ ایک مینو آندا علی دا ملنگ اے یزدانی صاحب ویکھیا جے ساڈے علی مرتضی دے کام نبی دی چادر آئی علیہ الصلوۃ والسلام، میں آخیا میں تے علی دی شان اگے ہی اینی مننا وا کہ اونی تو بھی نہیں منتا، شان میں مننا وا میرے بھائی تے روٹی تیری چلی ہے، تقسیمہ نے رب دیا آندا جناب ویکھیا جے نبی دی چادر علی دے کام آئی، اور میں کہا علی تے میری اگے ہی اکھ دا تارا تے صدیق بھی میری اکھ دا تارا تے جے فاروق میری سجی اکھ ہے تے علی میری کھبی اکھ تے جے عثمان میری سجی اکھ ہے تے علی میری کھبی اکھ، میں تے اگے ہی ماننا وا، پر میں کیا ساتھیا تیرا دھیان ایک پاسی پیا اور دوجے پاسے کیوں نہیں گیا؟ جے ہجرت دی رات نبی دی چادر علی دے کام آئی ہے تے اس ہجرت دی رات غار وچ جا کے اور میرے صدیق دی چادر نبی دے کام آئی ہے، تے میں آکھیا سجنا ذرا دھیان تے مار لیا کر، جے نبی دی چادر دے تھلے علی ایک رات سو گیا تے وہ دی اتنی شان بن گئی ہے، تے میں کیا او ایسا اما صدیقہ جیڑی نبی دی چادر تھلے 9 سال سوندی رہی وہ دی مندا ہی نہیں، اور جیڑی اما ایسا صدیقہ پیغمبر دی چادر تھلے 9 سال لیٹتی رہی ہے انہوں گالیاں دینا ایک رات جڑا تھلے سونا اور انہوں مشکل کشا مننا حاجت روا مننا تے تیرا تے عقیدہ ہی نسبت ہے، تیرا تے عقیدہ ہی پیار دا، تیرا تے عقیدہ ہی عزت کرو، احترام کرو، یہ نہیں چلنا، ایک پاسے تے دوستا حسین دے گھوڑے کی عزت کرنا، ایک پاسے نبی دیا بیویاں نو گالیاں کرنا،
ایک پاسے تے حسین دے گھوڑے کی عزت کرنا، ایک پاسے نبی دے سوہریاں نو گالیاں کرنا، ایک پاسے حسین دے گھوڑے کا احترام کرنا، ایک پاسے مصطفیٰ دے داماد جوائیاں نو گالیاں کرنا، ایک پاسے حسین دے گھوڑے کی عزت کرنا، ایک پاسے مصطفیٰ دے صحابہ نو بکواس کرنا۔ اہل حدیث دی کبھی اجازت دیں گے؟ بولو اجازت دیں گے؟ اسی آنے گھوڑے دی عزت کر کر کر، لیکن صحابہ دی عزت نہیں کروانی دساں گے۔ نبی دیا بیویاں دی عزت کروان دا ڈنگ بھی اسی، سوہریاں تے جوائیاں دی عزت کران دا بھی ول اسی دساں گے۔ نہیں کہ گھوڑے دی عزت ہوے تے نبی دیا بیویاں نو گالیاں ملن۔ اہل حدیث دی اجازت دیں گے؟ بولو دیں گے؟ پھر کہو دیں گے؟ نہیں دیں گے۔ اللہ اللہ میں دس ریاسا آ دیکھ لیا ذرا، آقا ان حالات نکلے تے بخریت نکلے، باخیت نکلے۔ اللہ کے نکلا فرمایا مٹھی چ مٹی لے کے سٹ تو دے انیا میں کر دے۔ آخو سبحان اللہ۔ ہاتھ نبی دا قدرت خدا دی، اور ہاتھ نبی دا قدرت یہ نام موجزہ سی تے ماننے، بولو اسی تے سادے بابا جی سمسام اللہ انہوں دی قبر ٹھنڈی کرے۔ آندے نے اہل حدیثاں تو سن سجنا، جے گلا سنیا مدنی پیر دیا، اور جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلیاں چن نو چیر دیا، وجایا سا تعجب کس گل دا، پتھراں چو پانی چلدا، پنجا انگلاں چو نکلیاں پنج نہراں، اے انگلیاں میرے تیرا سو فوجیاں کھانے سی، تھکیا ہانڈی کنالی دے وچ سونے، ککھاں نکلیاں سارے لشکیر دیا۔ آقا نکلے، آگا گئے، اگے گئے، اس تو اگے گئے، غارہ چ راتاں کٹیاں، اللہ گھروں ہی بچایا تے بولو غار وچوں بھی۔ پتہ ہے لگا جنوں رب حاجی صاحب بچائے انہوں کوئی مار سکدا، تے جنوں رب مارن تے آ جائے انہوں نوح نبی بچا سکدا۔ اہم مسئلہ کہہ لے، رب نے بچایا، قدم قدم تے بچایا، سراقہ بن مالک بن جوشم دے حملے کولوں بھی بچایا۔ اگا میرے آقا مدینے گئے، سال 2 سال 4 سال 5 سال 7 سال 8 سال لنگے، تے جدن مکیوں مدینے ترے کلے ترے، راہ چو صدیق نال لیا، تے اج 8 سال دے بعد مدینوں مکے آ رہے نے، تے 10,000 دا لشکر لے کے آ رہے نے، اور ان جوابی وقت دیتا ہے۔ آخو الحمدللہ۔ 8 سال پہلو مکیوں مدینے گئے تے گھروں کلے ہی نکلے، تے اج میرا نبی 8 سال بعد مدینے مکے آ رہا تے 10,000 کا لشکر لے کے راج کوئی رکاوٹ نہیں، راج کوئی روڑا اٹکیا نہیں، راج کوئی دیوار حائل ہوئی نہیں۔ میرے آقا علیہ السلام فاتح دی حیثیت مکے سے داخل ہوئے تو میرے بھائی ذرا تک لاتے دیکھ لا، بیت اللہ دے دروازے تے چڑھ گئے تے سارے مکے دے کافر تے چودھری لڑکاں تنسانے کپ کپا رہے نے، تھر تھرا رہے نے، تے میرے مصطفیٰ علیہ السلام
بیت اللہ دے دروازے تے چڑھتے ہیں تے ایک نغمہ الاپتے ہیں فرماندے میں الحمدللہ صدق وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ تعریفاں اس اللہ دے واسطے میں جن نے اپنا وعدہ سچا کر وکھایا ناصر عبدہ اپنے بندے دیاں مدداں کیتیاں سو وہزم الاحزاب وحدہ اس کلے اللہ نے مینوں فتح دتی ہے تے انہاں لشکراں نوں نے ناکام کر دیتا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اج خوشیاں بڑیاں نے کیوں نہ ہو جڑے مکے چوں کڈے گئے اج 8 سال کے بعد وہ مکہ فتح ہو گیا نبی نو خوشیاں بڑیاں بولو نبی نو خوشیاں پھر بولو نبی نو خوشیاں نبی نو خوشی بڑی ہے لیکن خوشی نبھا کے وکھائی ہے خوشی نبھا کے دکھائی ہے خوشی تینوں بھی آتی ہے اور خوشی مولوی تینوں بھی آتی ہے چیئرمین صاحب تینوں بھی آتی ہے ڈی سی صاحب تینوں بھی آتی ہے کونسلر صاحب تینوں بھی آتی ہے مفتی صاحب تینوں بھی آتی ہے نمبردار صاحب تینوں بھی آتی ہے حاجی صاحب تینوں بھی آتی ہے اے صوفی صاحب تینوں بھی آتی ہے تو خوشی نبھانا انج تے نبی نبھاندا انج اور تیریاں خوشیاں تے نبی دیاں خوشیاں چ بڑا ہی فرق ہے تینوں خوشی آئے تو ٹپنا نچنا تپلے سرنگیاں رکھ دے سرور اور تینوں خوشی آئے تو گڈیاں تے چڑھ جانا تینوں خوشی آئے تو چنڈیاں لا لینا تینوں خوشی آئے تو قوالیاں کرا لینا تینوں خوشی آئے تو چمٹے کھڑکا لینا پر آمنہ دے لال علیہ السلام نو خوشی آئی ہے تے میرا نبی خوشی وچ آ کے بیت اللہ چ داخل ہو کے رب اگے سجدے چ ڈگ پیا میرے پیغمبر نے صحابہ نو نہیں آکھیا مکہ فتح ہو گیا تے ٹپ لو نچ لو آکھو معاذ اللہ اور نبی نے سجدے چ پہ کے دسیا کہ خوشی آئے تے شکر ادا کر غم آئے تے صبر کر کے خوشی بھی نبھا کے وکھائی تے بولو غم بھی میرے نبی نو آیا بولو میرے نبی نو غم نہیں چوتھا پتر جا کے میں رب نے مدینے دیتا میرے نبی اج وہ عمر ہے 16 مہینے بھی تو میرے آقا نے اس پتر کا نام رکھا ابراہیم ہائے ہائے اے ابراہیم دی عمر 16 مہینے دی ادھر آواز کو اے دی عمر 16 مہینے دی ہے تے میرے پیغمبر علیہ السلام نو اطلاع ملی ہے سونےو تہاڈا بیٹا موت تو حیات دی کشمکش وچ تے آقا علیہ السلام چلے گئے تے جا کے پتر نو ہتھاں تے چکیا اللہ سارے مجمع جڑے بے اولاد نے نیک اولاد دے جنہ بھیناں دے ویر نے میرے ربا ویر عطا فرما دے ہائے ہائے نبی اگے ہی دیکھ ذرا ٹھیک کر یا تو تے سارے ہی کھول دے ہاں جی میں دس رہا میرے آقا علیہ الصلوۃ والسلام این کر کے پتر نو ہتھاں تے چکدے نے تے کوئی سا ابراہیم دا کوئی سا تے دیاں ہی دیاں اے پتر تے موت حیات دی کشمکش وچ کوئی زندگی دی رمق باقی ہے تے ہتھاں تے چکدے نے تے بخاری مسلم دی روایت فرماتے ہیں العین تدمع والقلب يحزن ولا نقول الا ما يرضى ربنا وإن بك يا ابراہیم لمحزون والقلب يحزن تے میرا دل پہ غم کرتا ہے ولا نقول الا ما يرضى ربنا میں زبان
کوئی ایسا کلمہ نہیں کہنا جڑا خدا نو نا پسند ہوئے۔ پتہ لگا غم بھی آیا تے نبی نے نبھا کے بخایا، وہ خوشی بھی آئی تے آمنہ دے لال نے نبھا کے بخائی۔ تے پتر میرے نبی دا بیٹا، میرے نبی دا بیٹا، ہائے ہائے بیٹا بھی بیٹا، نبی دا بیٹا تے بیٹا بھی بیٹا۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا جدو نوان لگے نا ابراہیم نو تے میرے آقا علیہ السلام کول کھلوتے نے تے فرماتے نے وہ نوان والیو ذرا میرے بیٹے نو ہاتھ پولے لایا دے کتے شیشہ ٹوٹ نہ جائے۔ ابراہیم شیشہ کتے ٹوٹ نہ جائے، پیار دے ہاتھ لایا دے، محبت دے ہاتھ لایا دے، نرم نرم ہتھیلیاں میں میرے بیٹے نو نوایا دے۔ اور میرے بھائی غم آیا تے نبی پٹیا نہیں، غم آیا تے نبی پٹیا نہیں، غم آیا نبی نے ماتم کیتا نہیں، غم آیا نبی نے ماتمی لباس پہنے نہیں، غم آیا نبی نے زنجیر مارے نہیں، غم آیا نبی نے سینہ کوپیاں کیتیاں نہیں، غم آیا نبی نے گربان چاک کیتا نہیں۔ وہ خوشی آئی کہ میرے پیغمبر علیہ السلام نے رب اگے سجدے شکرانے دے کیتے میں بیت اللہ دے دروازے تے آئے تے بیت اللہ دے دروازے تے آ کے میرے پیغمبر علیہ السلام چھاتی مار دے میں بڑے بڑے چوتھی مکے دے کھلوتے میں فرماتے میں مکے والے ہو تواڈے سارے مظالم مینوں یاد، تواڈیاں ساریاں تکلیفاں یاد، تواڈے سارے دکھ مینوں یاد، تساں میرے کنڈ تے اوجریاں اٹھاندیاں چھٹیاں، تساں میرے گل وچ کپڑے پا کے پھا دتے، تساں میری راہ وچ کنڈے کھلارے، تساں میرے سر وچ کوڑا چھٹیا، تساں میرے بلال نو تتیاں ریتاں تے لٹایا، تساں میرے صہیب نو ننگا کر دیتا، تساں میرے عمارہ نو اٹھا نہ بن کے چیر دیتا، تساں میرے خدا نو تتیاں کولیاں تے لٹا دیتا، اور تساں میرے صحابہ تے صحابیات نو ماریا۔ مینوں تہاڈا ایک ایک دکھ یا تہاڈی ایک ایک تکلیف یا تہاڈا ایک ایک ظلم یا اور دسو اج میں تہاڈے نال کی سلوک کراں؟ تھر تھر کمدے میں سارے چودھری سامنے کھلوتے نے تے آواز آندی ہے اے محمد صلی اللہ علیہ وسلم تو کریم ہے تے کریم باپ دا بیٹا ہے، تیرے کوئی انتقام دی توقع نہیں، تیرے کو بدلے دی توقع نہیں۔ تے میرے آقا علیہ السلام کی فرماندے نے سونے دے پانی نال دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ، دماغ دیاں پھٹیاں تے منقش کر لو۔ آقا علیہ السلام فرماندے نے انتم تلقا لا تسریب علیکم اليوم، او مکے والو دکھ تے تساں مینوں بڑے دتے، اج میں بدلہ بھی لے سکنا، پر جاؤ اج میں تواڈے نال ہو سلوک کرنا جیڑا یوسف علیہ السلام نے اپنے پراواں نال کیتا سی۔ لا تسریب علیکم اليوم، سارے نو معافی، سبحان اللہ، اب بولو سارے نو معافی۔ سنا یزدان نے اج چونیاں وچ اعلان کردا کہ تساں پچھلا مہینہ اودوں پچھلا مہینہ اودوں پچھلا مہینہ نا اودوں پچھلا مہینہ اور 12 مہینے جیڑیاں گالیاں سانو کڈیاں جے اساں کیتیاں کیتیاں اگوں بھی کنڈیاں دے تے سارے دے حصے دیاں مینوں کلے نو کر لیا کریا اگوں بھی کڈنیاں جے
تے تانوں کھلی اجازت ہے سارے دے عزت میرے شاہ شہید نو تساں کڈنیاں نے میرے امرسری شیر پنجاب نو کڈنیاں نے میرے غدر نو تساں کڈنیاں نے میرے سلفی نو تساں کڈنیاں نے میرے روپڑی نو تساں کڈنیاں نے اور میرے لکھوی نو تساں کڈنیاں ہے اللہ ذو جلال دی قسم ہے تساں سید نذیر حسین نو کڈنیاں نے اور تساں میرے نواب نو کڈنیاں نے انہاں سارے دے حصے دیاں مینوں کلے نو کڈ لو میرے میر سیال کوٹی نو جو کڈنیاں جے سارے دے حصے دیاں مینوں جو کڈ لو گے تے جنیاں سال گالیاں کڈو گے یزدانی انہاں قرآن سنا جائے گا فرمایا مکے والے تانوں کیتا معاف تانوں کیتا جا تانوں کیتا معاف اقبال کی آندا ہے ہائے اقبال نے اپنی کتاب سے لکھا آندا ہے آنکھ بر آدھا درے رحمت کو شاد آنکھ بر آدھا درے رحمت کو شاد مکرا پیغام لا تسریب دار اور لطف کہرے اس سراپا رحمت لطف کہرے اس سراپا رحمت رحمت جدو میرے حقہ میں اعلان فرمایا 2000 کافر سامنے کھلوتا تو سارے دے سارے پردے میں وانا شہادو اللہ الہ الا اللہ وحدہ رنگ بج گیا اور مزہ آ گیا 2000 دے 2000 دے میں وانا شہادو اللہ الہ الا اللہ وحدہ آنکھو وحدہ گج کے آنکھو پھر آنکھو وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ مکے 10,000 مدینے مکے 10,000 آئے اور صدقے جاواں منٹ نہیں لگیا 10,000 دے 12,000 بن گئے سبحان اللہ کنے ودے اور بولو 2,000 انہاں دے گھٹ گئے تے ساڈے الحمدللہ الحمدللہ اہل حدیثوں تانوں اہل حدیث ہونا مبارک تہاڈا پیغام اتنا سچا ہے کہ اور کوئی سمجھے نہ سمجھے پڑھیا لکھیا طبقہ سمجھن تے مجبور ہو گیا منن تے مجبور ہو گیا اللہ علم دی روشنی اور پھیلا اور جو جو علم آئے گا شرک جائے گا بولو شرک علم آئے گا بدعت جائے گی نور آئے گا توحید دا تے سنت دی روشنی پھیلے گی تکبیر ابھی برمان جبانی میرے بھائی دیکھنا کیویں ود گئے اور سن ذرا 15 دن میرے آقا مکے چ رہے بولو کنے گل سننے والی ہے 15 دن دے بعد میرے پیرو مرشد علیہ السلام مدینے واپس جانا تو حنین راہ آ گیا تے پتہ لگا حنین والے بھی
آرام نہ نہیں بہندے، وہ بھی موقع تلاش کرتے ہیں کہ کتے مدینے پہ حملہ کریے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پروگرام نو ترتیب دیتا تے حنین والوں گزرے، حنین وال پھیرا پیا، اور بولو حنین وال پھیرا، نبی کر ہو تو ایسا ہو، پیمبر ہو تو ایسا، جنہ بہادر جنہ دلیر آمنہ نے اپنے لالو پیدا کیتا ہے، کائنات دی اکھ نے دوجا اینا دلیر ویکھ نہیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے ساڈے حکمراناں وانگوں نہیں ہے، اور کل دا لونڈا نا اندرا گاندھی دا تے مچھ نیوی کر کے تو چپڑاں جا کے بہ جاندا، تے اپنے ملک دا حال ہے کہ اقتصادیات تباہ، کارخانے تباہ، ہائے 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 توبہ، 9 گھنٹے لوگ شیگن جس ملک میں ہوئے اتنے زراعت کا کی حال ہوئے گا، اتنے صنعت کا کی حال ہوئے گا۔ انڈیا کولو یوٹیوب تے چلدا سارے پروڈکشن گھٹ جائے، ڈیمانڈ ود جائے، میرے پاس لوگوں کو ہی منگوا رہی ہیں یہ چیزاں، اور کی جی انڈیا کو منگوا لو، یہ بزدلی ہوئے بولو یہ بزدلی، ایڈا بزدل جرنیل اج تک ماں نے نہیں کوئی بھی پیدا کیتا، اب جرنیل ویکھنا امنوں کا لال ویکھنا، میرے بھائی حنین دا میدان ہے، صحابہ پیچھے میں، حدیث اندر موجود ہے، میرا آقا کلا ہی سوار ہے، چٹے رنگ دی کھچر تے اودے تے چڑھے میں تے کھچر نو اگاں کری جاندے میں تے اگے بھی بڑا انہاں دا پروگرام ہے، آلات جنگ نے، سامان حرب ہے، پوری جمعیت نہ مقابلہ کر رہے ہیں یہودی، تے میرے آقا کلے ہی چڑھے نے تے اگے بڑھتے جا رہے کی اندر ان النبی لا کذب انا ابن عبد المطلب، او یہودیو حنین دیو میں سچا نبی دے، لا کذب میں جھوٹا نہیں، انا ابن عبد المطلب، اور میں کسے بزدل کرانے دا نہیں، میں عبد المطلب دا جایا جے، مطلب کہ یہ میں پیچھے ہٹن والا نہیں، میں پیچھے مڑنے والا نہیں، انا ابن عبد المطلب، میں بہادر خاندان دا ہاں، میرا نبی بڑھتا گیا، میرا نبی چڑھتا گیا، میرا نبی پھیلتا گیا، میرا نبی پھولتا گیا، میرا نبی چھاندا گیا، میرا نبی آندا گیا، میرا وے کیسا آیا، سارے نے ہتھیار سٹ دیتے، 6000 قیدی بنا لے، 40,000 بکریاں مال غنیمت وچ آئیاں، 4000 اونٹ آئے تے 4000 چھٹاکی چاندی تے سونا ملیا، حنین فتح، بولو حنین فتح ہو گیا، 6000 قیدی بنا لے تے انہاں 6000 قیدیاں دے وچ ایک قیدن بھی ہے جدا نام ہے سیما، سبحان اللہ، اور جدا نام ہے حلیمہ دی بیٹی، ایک قیدن بھی ہے جدا نام ہے سیما، حلیمہ دی جائی، اج ہاتھ کڑیاں لگیاں نے تے راج آندی آندی ہے، وے نبی دیو فوجیو میری ملاقات اپنے نبی نہ کرا دیو، او آندے نے نی سیما تو ساڈے نبی نو مل کے کی لینا، آندی ہے وے فوجیو ملاقات کراؤ، جدوں کراؤ گے تے راز کھل جان گے، درے مصطفیٰ تے پیش کیتی گئی، میرے وال ٹٹیا دے بھینا والیو تے ویراں والیو، ان کر کے ہاتھ کڑی لگی ہے تے آن کے درے مصطفیٰ تے پیش ہوندی ہے، جگاں دے پیر خیمہ گن نے تے خیمے تے پیش کیتی جاندی ہے، ہاتھ کڑی لگی ہے تے اپنے ویر نو ویندی ہے،
تے ویکھیا کنے چیر دے بعد او ویکھیا کنے چیر دے بعد ہائے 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 کوئی 56 کو سال دے بعد ویندی ہے تے ویکھ کے تے سیما دیاں ڈیکاں نکل جاندیاں نے ڈیکاں نکل جاندیاں نے تے آندی ہے وے میرے دودھیا ویرا میں تے سیما تیری ماں حلیمہ دی بیٹیاں وے میرے ویرا میں تے تینوں لوڑیاں دیندی رہیاں 5 سال تینوں ہتھاں تے چک چک کے آندی ہندی سا یا رب اب کے لنا محمدہ حتی راؤ یا فیوں وامردہ ثم راؤ سیدہ ومسعودہ واقبت آدیہ والاسدہ وعادی اذن یدوم ابدا اے میرے اللہ میرے ویر دیاں زندگیاں دراز کر دے اے میرے مولا میرے ویر دیاں حیاتیاں لمیاں کر دے بہنا ویراں نو چک دیاں نے تے دعاواں کر دیاں نے اج تے چک کے رچھاں تے بٹھاندیاں نے اج تے چک کے خوشیاں نو چکاندیاں نے اج تے چک کے پنڈاں نو چکاندیاں نے پر سیما بہن اپنے ویر نو ہتھاں تے چک دیے آندے یا ربی اب کی لنا محمدہ حتی راؤ یا فیوں امرد اللہ او بھی ویلا لیا میں سیما ویکھاں میرا ویر جگاں دا پیر ہوے وَأَقْبِضْ آدِيَهُ مَعًا وَالْحُسَنَا اللہ او بھی ویلا لیا نہ رہ دے تے میرے ویر دا رہ دے اے تے دشمنوں دا نام مٹ جائے اے ویلا رب نے آندا اے ویلا رب نے آندا اج جدو سیما گرفتار ہو کے آندی ہے اپنے ویر نو جگاں دا پیر پاندی ہے انج کر کے ہاتھ کڑیاں لگیاں نے تے آندی ہے سن لے ویرا قدر منیرا تے عالم دیا سردارا میں ہوں تیری پین رضائی تو ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی گلاں یاد کرائیاں میں سیما میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری تینوں دودھ پلاندی میں ساں تینوں چاندی میں نال محبت تینوں چاندی سارا دل کھڈاندی تے تو اج ہو گیا پیر جگاں دا پایا انعام تیرا پکڑ لیاندا اصحاب تیرے قوم قبیلہ میرا اج ویرو میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے یہ گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے موڈیاں اتوں چادر لا کے میرے وال تک لو موڈیاں اتوں چادر لا کے پاک رسول الہی بچھائی سیما تائی ادب نال بٹھائی اصحابہ نے نفرت کیتی غیر مذہب دی مائی کمبل پاک مزمل کیوں یہ دیکھ بچائی نبی قرآن نفرت کرو اللہ توڑ لے
کھجان دی حکم دیتا صحابہ تائی رب دے نبی سہارے ادب و احترام سیما تائی وہ چھڑ دیو کئی دی سارے تے جلدی چھڑ دیو کئی دیاں تائی جب حکم سنایا بہن سیما دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا چونیا والے قرآن دے پروانے اتوں 12,000 آئے تے 6,000 اتوں دیا نے کلمہ پڑھ لیا 12 تے 6 18,000 ہو گئے آندے کی میرا نشہد اللہ الہ گج کے پڑھو ٹیپاں چ ریکارڈ ہو جائے تہاڈی آواز تے گھر گھر تہاڈی گواہی پہنچ جائے وہ سارے پاتے میں ونشہد وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ کیوں نہ پڑھ دے وہ چونیا والے کیوں نہ پڑھ دے نون والقلم وما یسطرون انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم جڑا آندا جاندا نہیں ادھروں ٹوٹدے نے نبی نال جڑتے بھائی ادھروں ٹوٹدے نے نبی نال جڑتے نے اور انشاءاللہ جڑتے ہی آخو جڑتے ہی لوگ بھی آتے ہیں اور اینی مہنگائی میں روز ختم کرنا مارا بھی کھانا وادی نے بنی ہے کی بنی اینی مہنگائی سے روز ختم کرنا مارا کھانا بولیا کرو ادھر آ جاؤ گے تو چھٹی ادھر آؤ گے تو کوئی ٹیکس نہیں اب کوئی نہ جمعرات کا نہ کلاں دا نہ ساتے دا نہ 11ویں دا نکی دا نہ وڈی دا نہ کنڈے دا نہ ارساں دا نہ میلیاں دا اور نہ 40 دا ٹیکسو نہ 40 دا